أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا، کبریائی بڑائی یکتائی اس اکیلے مالک العلام واسطے، درود و سلام نبیاں دے امام پاک بازاں دے سردار تاجدار بطحا سر چشمہ رشد و ہدا، میرے اور تساں دے دلاں دی بہار پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبو اور عزیز ساتھیو، دعائے فرماؤ کہ اللہ تواڈے ساریاں دا ایتھے بیٹھنا اپنے بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ الحمدللہ ماشاءاللہ، کانفرنس کا عنوان یہ عظمت قرآن کانفرنس۔ میں سوچے رہا سا قرآن تیری بلاغت بیان کراں، تیری ریاضت بیان کراں، قرآن تیرا مقام بیان کراں، قرآن تیری شان بیان کراں، تیری عظمت بیان کراں کہ تیری رفعت بیان کراں، تے اللہ نے خود ہی بیان کر دیتی ہے۔ اللہ فرماندے نے قرآن سنو، دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جے آجے، اور اپنے ظلمت قدیاں نو قرآن دی روشنی نال منور فرما لیا جے۔ اللہ رب العزت دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ رب العزت فرما رہے نے اے او کتاب جے اندر کسے قسم دا شک و شبہ نہیں۔ اور یار دنیا تے کوئی آدمی اپنا کلام کرے، کوئی کتاب دی تصنیف کرے، شروع دے اندر لکھ دیندا ہے جناب اے دے اندر کسے قسم دی غلطی ہو سکتی ہے، تسیں ساتھی اے دی اصلاح فرما سکدے ہو، لیکن میں صدقے تے قربان جاواں قرآن دی عظمت تو، قرآن تیری شان تو قربان جاواں کہ جدو بندہ قرآن پڑھن لگدا ہے اے دے دل چ کتے خیال نہ آ جائے، یار کتے اے دے دل دے اندر اے شبہ نہ پیدا ہو جائے۔ اللہ نے خود ہی اعلان کر دیتا ہے پڑھن والیا ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب دے اندر کسے قسم دا شک و شبہ نہیں، ھدی للمتقین، اے متقین واسطے ہدایت دا ذریعہ ہے۔ آؤ دوستو تسی آکھو گے جناب اسی قرآن پڑھیں گے سانوں کی ملے گا، قرآن پڑھیں گے دا فائدہ کی ہے، اے دا اجر کی ہے۔ آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھدا ہے اللہ انہوں دے بدلے 10 نیکیاں عطا کر دیندے نے۔ آقا فرماندے نے الف ایک حرف ہے، لام ایک حرف ہے، میم ایک حرف ہے، تے جیڑا بندہ الف لام میم پڑھدا رب انہوں 3 نیکیاں دا اجر عطا کر دیندے نے۔ ایک کہن والے نے بڑی پیاری گل کی تھی، آندے نے ایک ایک حرفوں دا دا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور وچوں سے آئیاں نے دل دیاں۔ ایک ایک حرفوں دا دا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور وچوں سے آئیاں نے دل دیاں۔ اور جنت دیاں حوراں نالے ویکھے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی۔
آندے کی نے آندے نے الف تے لام میم حرف تین نے الف تے لام میم حرف تین نے شروع قرآن چ پڑھ دے صاحب یقین نے اوے آکھے سانو کملی والے امین نے آکھے سانو کملی والے امین نے نیکیاں تی دفتر لکھدا الہیہ اور کھول کے کن سن لے میری پرانی پراوا تمہیں کھول کے کن سن لے میری پرانی پڑھ لے قرآن جے تو مرتبہ لینا نی اس جہان اتے ہمیشہ نہیں رہنا نی شاید موت اج کل سر اتے آئی اور خدا دی قسم تسی پوچھو گے اس تو پہلے بھی کتاباں نازل ہوئیاں قرآن تیری عظمت بیان کرا اب تسی قرآن دی عظمت سن آئے ہو اس تو پہلے بھی تورات آئی زبور آئی انجیل آئی کسے دی حفاظت دا ذمہ میرے اللہ نے نہیں چکیا اللہ تو اے دی حفاظت کیوں نہیں کیتی انہاں کتاباں دی حفاظت دا ذمہ کیوں نہیں لیا آوازاں ہوندیاں نے اللہ فرماندے نے میں انہاں دی حفاظت اس لئی نہیں کیتی کہ میں قیامت دیاں کنداں تک نظام چلانا سی تے قرآن پاک دا چلانا سی اللہ دا قرآن اعلان کردا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون انگریز نے کوشش کی تھی انہیں منصوبہ بنایا جناب اگر مسلمانوں نو مٹانا تے قرآن نو ختم کر دے ہو تے جناب انہیں حکم دے دیتا سارے قرآن جلا دیو نعوذ باللہ قرآن جلا دیتے گئے مکا دیتے گئے آخری بات میرے وال تو جو قرآن جلا دیتے گئے نعوذ باللہ تے انگریزاں دا ایک افسر مسلماناں دی مسجد دے کولوں گزردا ہے تے دیکھدا کی ہے کہ مسجد دے سین دے اندر ایک مسلماناں دا چھوٹا جا بچہ تے اکھاں تو نبینا اے قرآن پڑھی جاندا ایتاں تے ایتاں پڑھی جاندا تے جا کے آندا جناب اسی انہاں دے نسخے تے جلا سکدے ہاں لیکن مسلماناں دے سینیاں وچوں قرآن نو نہیں مٹا سکدے اس واسطے دنیا دی کوئی طاقت قرآن نو ختم کر سکدی اور بولو قرآن نو ختم کر سکتی نہیں کر سکتی خدا دی قسم اسی تے ایدا ایک ایک نقطہ ایک ایک حرف تے ایک ایک زبر تے زیر کے لیا اس واسطے دنیا دی کوئی طاقت قرآن نو مٹا نہیں سکتی اللہ کو دعا اللہ منو تانو سارے نو قرآن دی عظمت نو سمجھ کے اللہ تے عمل کرن دی توفیق نصیب فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین